تے ساڈے بابا جی قبلہ امیر المجاہدین علامہ حافظ خادم حسین غزنوی اللہ رحم اکثر جملہ فرماندے سی دل تے ہاتھ رکھ تے سچ سچ دس جو اس وقت دے دین دے پہرے داراں نال کتا حمایت کر کے کتا انہاں دی سپورٹ کر کے کتا انہاں دا ووٹر تے سپورٹر بن کے او جنت دا حقدار بن گیا ہے جو او دا مول پہ گیا ہے کہ جڑا حسنین دے نانے دے دین دے چوکیدار نال کھڑا ہوئے گا او دا بھی مول پہ جائے گا علماء دی عزت کریں گے تے بات بڑھنی وہ جڑا کتا جنتی نہ صاحب قاف دا کتا او جنتی ہے وہ کیوں جنتی سی کہ انہیں اس وقت دے علماء دا دامن نہیں سے چھڑیا وہ 4 5 یا 6 یا 7 قبلہ ساقی صاحب 8واں کتا لمبی جی بات قرآن پاوے ڈاکٹر صاحب میں ذکر موجود ہے اس وقت وہ دقیہ نوس بادشاہ سی بڑا ظالم سی تے اس وقت وہ آندہ سی کہ میں کسے نو دین دی گل اس وقت جس پیارے نبی دا دین سی یہ مختلف مورخین نے لکھیا کہ حضرت موسیٰ علیہ السلام دا دین یا جناب عیسیٰ علیہ السلام یا موسیٰ علیہ السلام و عیسیٰ علیہ السلام دے درمیان جڑا درمیانہ زمانہ سی اس وقت وہ لوگ وکن لگ پے دین دی مخالفت کرن لگ پے بادشاہ نے اعلان کر دیتا انج کر دیں گے انج کر دیں گے تھے او پھر کچھ 4 5 بندے نہ اڑ گئے انہوں نے کیا اساں مرتے سگنے ہاں پر اپنے نبی دے دین نال اسی غداری نہیں کر سکتے یہ اس ویلے نہیں ہوں جڑوں مولوی صاحب ہوں تن گلاں تے سنیں دین خطبہ حضرات شولہ بیانی وچ کتا جنتی اوہ نہیں کدی دسیا وہ جنتی بنیا کیویں وہ جنتی اس واسطے بنیا اس وقت جڑے اپنے نبی دے دین نال کھڑے سن وہ کتا انہاں دے نال کھڑا ہو گیا تے ساڈے بابا جی قبلہ امیر المجاہدین علامہ حافظ خادم حسین غزنوی اللہ رحم اکثر جملہ فرماندے سی دل تے ہاتھ رکھ تے سچ سچ دس جو اس وقت دے دین دے پہرے داراں نال کتا حمایت کر کے کتا انہاں دی سپورٹ کر کے کتا انہاں دا ووٹر تے سپورٹر بن کے او جنت دا حقدار بن گیا ہے جو او دا مول پہ گیا ہے کہ جڑا حسنین دے نانے دے دین دے چوکیدار نال کھڑا ہوئے گا او دا بھی مول پہ جائے گا یقین ایک تسی جڑا مردی رنگ کئی لوگ اسا گل کریے نہ چلون ٹی ایل پی والے پیر صاحب اساں باویں جی قرآن پڑھی حدیث پڑھیے ساڑی تقریر تو بعد لوگ آندے نہیں سیاسی بات کر رہے یار ان جنہوں 60,000 70,000 روپیہ دے کے سددے ہو وہ بھی تن کتے دی گل ہی سنان دینا حالانکہ اعلی حضرت امام اہل سنت جنہوں دا تذکرہ حضرت صاحب فرما رہے سن حامی سنت ماہی بدت مصنف قطب قصیدہ مجدد میں اتے حاضر آپ دا فتاوہ رضویہ جلد 24 صفحہ اپنے جلد 23 صفحہ نمبر 724 آپ نے فرمایا جڑا نعت خان خطیب اپنی فیس مک کے پھر ٹائم دے وے انہوں دینا بھی حرام او دا لینا بھی حرام او دا کھانا بھی حرام انہوں کھوانا بھی حرام تو انہوں تو انہوں بھی گلہ کرنی انہوں اپنے پیسے تفیس حضم کرنی کدی اے دس ہوندہ نا نال نال وہ کتا جنتی بنیا کیوں ہے جی کتا اس وقت دے دین دے پہرے در نال کھڑا ہو کے جو دا مول پہ گیا تے جڑا اس ویلے حسنین دے نانے دے دین دے پاک نال کھڑا ہوئے گا او دا بھی مول پہ جائے گا اتھک نال گالو دوئے مد مقابل قرآن پا دے وچ یہ ذکر ہے بنی اسرائیل دا صوفی اس ویلے دا مولوی جو بھی یا مبلغہ پیرا لکھیا بڑا وڈا صوفی یا لوکو دے کولو آکے دو او ناسی گل بلم بن بورا او دا بھی ذکر قرآن چھے تے کتے دا ذکر بھی او غدار بنیا کتا وفادار بنیا وہ بڑا صوفی سی اس وقت بڑا مولوی سی بڑی بلے بلے تا لوگوں دے کولو دعاواں کرویندے سی تے موسیٰ کلیم اللہ دے دین دی مخالفت وچ نہ کھڑا ہو گیا تے رب نے فرما فمثلہ کمثل القلب ان تحمل علیہ یلہس او تترئی او قرآن پاک دی آیت دا حصہ ہے جدہ مفہوم قبلہ بابا جی انج بیان کر دس کے دور دور مالکہ نہیں پہ گیا موسیٰ کلیم مننے والا سی نا پچھالی سے بڑا صوفی بڑا نیک سی تو موسیٰ کلیم اللہ دی خلاف کھڑا ہو گیا تو رب نے کیا لمی جبے آیا کتیا مالکہ نہیں پہ گیا ان ایک پاس سے کتا ہے یہ او دو گلہ سن جنیاں عام طور بکے گناہ گار دی بخشش ہے غدار دی بخشش نہیں او صوفی او مولوی اس ویلے دا غدار بنیا
پکا جہنمی ہے، کتا ہو کے وفادار بنیا، فضل تیرے نال لویا تردا وچ پھٹیاں دے جڑ کے جنت وچ کتا جاسی سنگ ولیاں دے، جے او کتا اس وقت تے دین دے نال محبت کرنے نال کھڑا ہو گیا تو پھر پیرا بھی دیتا اس نے، کتے ہو کے پہلے 9,300 سال تے 9 دیہڑے وَلَابِسُوا فِي قَافِهِمْ ثَلَاثَ سِنِينَ 300 سال تے 9 دیہڑے کتا بیٹھ رہا انہوں دے بوئے تے، انہوں نے آکھا نہ میں کسی نو انہوں بھونکن دینا ہے تو نہ انہوں بھونکنا ہے، تو رب نے فرما وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعِهِ بِالْوَسِيدِ، فرما وا لمیاں لتاں کر کے وہ بوئے تے بانے آڑیا، تیرا بانا کھڑا جے اس کتے دیاں لتاں لمیاں کرن دا مول پیا، جڑا نبی دے نا تے ہاتھ جائے گا اے دا بھی مول پیا جائے گا۔ اس واسطے علماء دی بڑی شان ہے، قدر کریا کرو، سچیاں سچیاں دی عزت۔ مشکات دی حدیث صفحہ نمبر 32 اتے لفظ موجود نے کہ میری امت دے جڑے علماء ہیں، قبلہ ساقی صاحب یستغفر لہو من فی السماوات والارض والحیتان فی جوف الماء، میری امت دے علماء واسطے اللہ دی ساری مخلوق دعا کر دی۔ حاجی صاحب جڑیاں مچھلیاں نہیں پانی چ رہنے والیاں وہ بھی ہر ویلے دعا کر دیا، یا اللہ علماء دی خیر ہوئے، مولویاں چلو سڑ کے ہی بولو ذرا سبحان اللہ۔ علماء دی گل سن کے حسد کرنا بھی انج حسد کرنا حرام ہے، حسد نیکیاں نو کھا جاندہ ہے، جنہیں آگ صوفی صاحب لکڑیاں نو ختم کا دے، لیکن بخاری جلد پہلی صفحہ نمبر 17 تے حدیث پاک موجود ہے، ایک حافظ قرآن، ایک مالدار سخی، ایک سچا عالم نبی دی عزت دا پہرے دار، صحابہ اہل بیت دا نوکر، انہاں دی گل سن کے حسد نال بولنا اے بھی ثواب دا کم ہے، سڑ کے ہی بولو ذرا سبحان اللہ۔ علماء دی بڑی شان ہے، اللہ علماء دی عزت تعظیم اور تکریم کرنے دی توفیق فیا غوث اعظم